بسم الله الرحمن الرحیم السلام علیکم میرا نام فرحان احمد خان تسلی دے یوٹیوب چینل فرحان ورلڈ امید کرے اللہ دے کرم نال سارے ٹھیک ٹھاک ہو تے اج دے ولاگ شروع کرن تے پہلے اج ولاگ شروع کرنا اج دے دو گلاں کرنی ہیں تار نال پہلی گل اے کرنی ہے کہ اگر تان پکھے تے شور آندا پیا تے اس نے اگنور کرنا ہے تے جڑی گل ہے او میں تم دسنا گل اے وے کہ ہن میں نہ کرینا ڈیلی ولاگ جڑا اپلوڈ کریندا نا او میں ڈیلی اپلوڈ ولاگ کوئی نہ کیتا کرے سان تے میں ولاگ اپلوڈ کرے سان ایک بار چھوڑ کے اگر ولاگ میں روزانہ اپلوڈ کیتا تو وہ ولاگ اپلوڈ کرے سا جڑا کوئی بہتر ہو سی مگر کدے والا دیکھن دے قابل ہو سی انج نہیں میٹ سیٹ تے میں کنا ولاگ اپلوڈ کیتی ہاں تو وہ کوئی کوئی سسٹم نہ ہو سی کل ہے وے نے زبازی تے انشاءاللہ تعالی نے زبازی دے وینا ضرور وینا ہے نے زبازی دے اساں تو نے زبازی دی خاص تو سن دیکھ کے انشاءاللہ خوش ہو سکتے میں اپ دیکھ کے خوش ہو گا کیونکہ میرا جڑا فیورٹ ہے نا شوق او یو نے زبازی ہے اس علاوہ میں مطلب کوئی شوق نہیں تے باقی دے گی شوق ہونے والا شوق یار بہت زیادہ ہے اللہ دعا کرو اللہ پاک کے چینل کو کامیاب کرے اگر چینل کامیاب ہوندا نا تو انشاءاللہ تعالی گھوڑا ضرور لینا ٹھیک ہو گیا تے میں یہ صرف گھوڑا دا شوق ہے نا میں کوئی کتےاں دا شوق ہے نا کوئی ہور شوق ہے کبوتراں دی میں ویڈیو شوڈی بنائی رکھی نا او نہیں پترے دین لیکن میں کنا شوق کو نہیں تے اس بعد صرف گھوڑیاں دا شوق ہے دعا کرو اللہ پاک اس چینل کامیاب کرے تے جڑا چینل ہے نا یہ تھوڑا گرو کرے تے بعد انشاءاللہ تعالی اپنا گھوڑا ہی لسیاں جڑی جڑی شے دی اللہ توفیق دتی او ہر شے انشاءاللہ لسیاں ضرور لسیاں تے باقی اج دن چہرہ مطلب کہ کوئی خاص کام شام کوئی نہیں کوئی مطلب کہ نہ دیں چپ چپ گزر گیا مطلب کوئی رونق پہلا کوئی نہیں صرف نیٹ تے گیا تم پتہ روز نیٹ دکھاونا بند نہ تھوڑا نہیں مطلب اپ اگلے بھی دیکھنے والے بھی بور ہو ویندن تے اس وجہ تے میں اج مدد کرنا اج لوگ نہیں آیا لیکن کل انشاءاللہ زبردست فل ہوگا سی کل نے زبازی ہے جڑے جڑے مطلب کہ لائک کریں نے زباز نو او میرا چینل سبسکرائب کر لو کل تم نے زباز دی خاصا بڑے ٹاپ کلاس نے زبازی ہو سی انشاءاللہ تعالی رونق ہو سی چنگی تھوڑے علاقے تھال تے میں زباز دی خاصا انشاءاللہ تو خوش ہو سو تے باقی چینل سبسکرائب کر لو انشاءاللہ ملدے ہیں کل والے ولاگ اج دے اتنے ولاگ اگر تم پسند آئے تو لائک کرو شیئر کرو کمنٹ کرو چینل سبسکرائب کر چھڑیا انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ولاگ دے وچ اللہ حافظ